اور نعت رسول مقبول پڑھی، ایک شعر پڑھ رہا ہوں اور علامہ صاحب کے سامنے مائک لگ چکا ہے، انہوں نے آگے تشریف لے کے جانا ہے، بڑی دور سے سفر کرتے ہوئے ہمارے تک پہنچے ہیں، میں بھی ان کو زیادہ سفر نہیں کرواؤں گا۔ اباب ذی وقار قرآن پاک کی تلاوت ہوئی، قرآن پاک بڑا قاری صاحب نے خوبصورت پڑھا، نعت رسول مقبول بڑے خوبصورت انداز میں پڑھی۔ قرآن پاک کے حوالے سے شاعر نے لکھا ہے، جو یہ سمجھتا ہے، علامہ صاحب جو یہ سمجھتا ہے کہ قرآن پاک مٹنے سے مٹ سکتا ہے، توجہ میرے حال رکھیا جائے، ایک ڈیڑھ منٹ میں علامہ صاحب نے دعوت دے رہا، جیڑا بندہ سمجھ ہے، جیڑا بندہ دی مشن ہے کہ قرآن پاک مٹن نہ مٹ سکتا ہے، بڑا خوبصورت جملہ دے رہا، جیڑا بندہ سمجھ ہے کہ قرآن پاک مٹن نہ مٹ سکتا ہے، ختم کرنا ختم ہو سکتا ہے، شاعر لکھتا ہے جیڑے بندے دی یہ سوچ ہے وہ جان لوے کہ الحمدللہ قرآن پاک ساڑھے سینے اچ محفوظ ہے، کتھوں مٹاوے گا قرآن پاک نو۔ شاعر لکھتا ہے جیدی یہ سوچ ہے قرآن پاک مٹن نہ مٹ سکتا ہے، ختم ہونا ختم ہو سکتا ہے۔ شاعر لکھتا ہے حیوان تو حیوان ہے، حیوان تو حیوان ہے، حیوان رہے گا، ارے انسان تو انسان ہے، انسان رہے گا، ارے تو لاکھ جتن کر بڑے شوق سے آ جا، قرآن تو قرآن ہے، قرآن رہے گا، ارے تو لاکھ جتن کر بڑے شوق سے آ جا، قرآن تو قرآن ہے، قرآن رہے گا۔ اور آیا ہے قرآن میں کہ تالے ہیں دلوں پر، آیا ہے قرآن میں کہ تالے ہیں دلوں پر، ارے انجان تو انجان ہے، انجان رہے گا، توجہ، ارے ہر کیسے نہ پلٹ کر حسینی ہوتا، ارے ایمان تو ایمان ہے، ایمان رہے گا، ہر کیسے نہ پلٹ کر، ہر کیسے نہ پلٹ کر حسینی ہوتا۔ نعت شریف علامہ صاحب نے پڑھی، ہر کیسے نہ پلٹ کر حسینی ہوتا، ارے ایمان تو ایمان ہے، ایمان رہے گا، ارے جبریل کی جرت نہیں آگے چلا جائے، ارے دربان تو دربان ہے، دربان رہے گا، ارے جبریل کی جرت نہیں۔ بڑا بڑا جملہ پی گئے ہو، میں کڑے دردی گل کر دی تھی 118 میں چاکے چھ بہ کے وہ داد میں نو نہیں ملی، میں ایک باری پھر گزارش کر رہا جملے تے توجہ کرے آجے، جبریل کی جرت نہیں، جبریل کی، جبریل ہوئے جڑا اپنے فرشتیاں دا سردار ہے، میرے آقا کل وہی لے کے آندہ ہے، پر اس دردی آندہ ہے تو منگتا پڑھ کے آندہ ہے، جبریل کی جرت نہیں آگے چلا جائے، کیوں؟ ارے دربان تو دربان تو دربان تو دربان ہے، دربان رہے گا، دربان تو دربان ہے، دربان رہے گا۔ آخری جملہ دے رہا ہوں، ہر سال محفل کو سجاتے ہیں، آخری جملہ دے رہا ہوں، اے زین نور و بشر کی الجھن میں نہ پڑ تو، اے زین اس دنیا کی الجھن میں نہ پڑ تو، سلطان تو سلطان ہے، سلطان رہے گا، سلطان تو سلطان ہے، سلطان رہے گا۔ آئیے اب میں گزارش کر رہا ہوں عالم نبیل فاضل جلیل خطیب اہل سنت خطیب پاکستان پاسبان مسلک رضا حضرت علامہ مولانا خادم خورشید صاحب سیالکوٹ کی سرزمین سے ہمارے مہمان بنے، اپنے خوبصورت انداز کے ساتھ اپنی حاضری پیش کرتے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ اے بندے نوے آکے کھڑے ہوئے نہیں، یا جنہوں نے اعلان سنے ہوئی کھڑے ہو یار، بانیاں دی طرفوں بڑی پہلے گزارش کی تھی کہ 8 تو 10 دفعہ اعلان کیتا گیا کہ مہربانی کرو مہربانی کرو، ہون بڑا سخت حکم ہے کہ آقا دی محفل ہے تے ادب پہلا کرینہ ہے، محبت کے کرینوں میں جڑے آقا دے در تو کھاندا ہے تے منگ کے کھاندا ہے، مقدرہ دے مان کردا ہے، ایک کوئی تماشا نہیں ہو رہا، آقا دی محفل ہے، ادب نہ بیٹھ کے سنو۔ مہمان بڑی دور تو تشریف لے کے تہاڈیاں زیارتاں واسطے آئے تو تسی قدر نہیں کر رہے، بلکہ سامنے کھڑے ہو کے ایک عجیب منظر بنایا ہوا ہے، جتھے کھڑے ہو اتھے بیٹھ جاؤ، اگر جگہ نہیں ہے تے سٹیج تے پیغام پہنچا دیو کہ پنڈال وچ جگہ مک گئی ہے، ساڈی مجبوری ہے، ٹھیک ہے جی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، دو میں ہاتھ اٹھا کے نعرہ رسالت۔ جس قدر احباب ہے اس قدر ہاتھ نہیں اٹھے، ایک دفعہ پھر کوشش کریں، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید خطیب اہل سنت زندہ باد۔ الحمدللہ رب العالمین
والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هم السفهاء ولكن لا يعلمون. آمنت بالله صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلِكَ وَأَصْحَابِكَ يَا نِعْمَةَ اللہ. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور سید العالمین امام الاولین والآخرین خاتم النبیین رسول مختار شفیع روز شمار حبیب پروردگار احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعائے اج دی بابرکت اور با مقصد حسین سالانہ بزم قبول و منظور فرمائے. اس عالی وقار نشست دی بدولت اسلام نو غلبہ، مسلمانوں نو عزت و وقار، اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے. خالق کائنات مادر وطن پاکستان نو معاشی، تجارتی، اقتصادی ترقیاں، امن و استحکام دی برکات اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے. جس نے اپنے عہدہ و منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس پاک وطن نو لٹیا، قوم دا خون پسینہ چوسیا، عقیدہ ختم نبوت تے ڈاکہ ماریا، حضور دے دشمناں نو فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر نکالیا، آئے دن قادیانیت دے دسترخوان دیاں ہڈیاں چوس کے عقیدہ ختم نبوت دے خلاف سازش دا حصہ بنیا. اللہ کریم ہر اس ناپاک و غلیظ وجود تو اس پاک سرزمین نو پاک فرمائے. جس ذوق، شوق اور محبت نال سال کا سال تو اہالیان گاؤں اس پاک بزم دا اہتمام کر دینے، دور قریب تو تساں اس حسین مجلس دا عالی وقار نشست دا حصہ بن کے اپنے قلوب و اذہان منور کرن دی سعادت حاصل کر دیو. انتہائی حساس اور بڑی ہی اہمیت دی حامل ہوندیاں نے اے مجالس و اجتماعات. ادھے آغاز تو اختتام تک ادھا نشست و برخاست تو لے کے اے تمام ہر ایک لمحہ بڑا ہی پاکیزہ اور بڑا ہی مبارک ہے. یہ بزم دا اہتمام محض اس واسطے ہوندہ ہے کہ تاکہ سانو آسان طریقے نال عقائد و نظریات تو آشنائی ہوئے اور نال نال ایک ہے کہ نعت دا، شاعری دا اور ادھے اندر حضور دی تعریف و توصیف دا ذوق بھی قائم رہے. اس ایسی اجتماعات نو نظم اور نسق نال بہتر بنانا یہ میزبانہ تو لے کے تے آن والیاں تک ہر ایک دی بنیادی ذمہ داری ہوندی ہے.
ਤਾਂ ਬਾਰ-ਬਾਰ ਤੁਹਾਨੂੰ ਸਟੇਜ ਤੋਂ ਇਹ ਰਿਕੁਐਸਟ ਕਰ ਰਹੇ ਨੇ ਤਾਂ ਕਿ ਬੈਠ ਕੇ ਤਸੱਲੀ ਨਾਲ ਖੜੇ ਖੜੇ ਬੰਦਾ ਥੱਕ ਜਾਂਦਾ ਹੈ। ਜ਼ਾਹਿਰ ਹੈ ਤੇ ਉਹ ਥਕਾਣਾ ਮਕਸੂਦ ਅਜੇ ਤੇ ਆਗਾਜ਼ ਹੋਇਆ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਤੁਹਾਨੂੰ ਜਿੱਥੇ ਜਗ੍ਹਾ ਮਿਲਦੀ ਜਾਏ ਉੱਥੇ ਨਸ਼ਿਸਤ ਵਿੱਚ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖੋ। ਅਗਰ ਖੜੇ ਹੋ ਕੇ ਸੁਣਨ ਦਾ ਜ਼ੌਕ ਹੋਵੇ ਤੇ ਤੁਹਾਡੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਹੈ। ਅੱਲਾ ਸਭ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਆਪਣੇ ਹੁਜ਼ੂਰ ਕਬੂਲ मंजूर फरमाए। ग्रामी कदर बुजुर्गो, पूरी कायनात सब तो हसीन दीन और जामे दीन है दीन इस्लाम। दीन थोड़ा जा हौली बोलोगे ताकि कोई बंदा फौत ना हो जाए। दीन जिन्हों चंगा लगे लफज वो बोल सकता है, क्योंकि इस्लाम आखण नाल ये ऐसा जुमला है, पढ़न का भी सवाब है, बोलन का भी सवाब है, लिखण का भी सवाब है। सब तो चंगा जामे दीन है दीन अल्लाह सलामत रखे। एक बारी फिर ट्राई मारो, सब तो आला दीन है दीन इस्लाम। दीन इस्लाम अंदर क्योंकि ये दीन बड़ा मुतदिल, मोहब्बत, उल्फत और आलमगीरियत का हामिल है। इस दीन दे अंदर बहुत सारिया जमातां, ढेर सारे फिरके, ला तादाद फिरकियां, अनगिनत लश्कर है ने। ते जिवें इस्लाम अपनी जामैयत नाल पूरी कायनात ते आलमगीर है, उवें इस्लाम नाल वाबस्ता सुच्चा ते उच्चा ते खरा ते हसीन अकीदा है अहले सुन्नत व जमाआ। थोड़ा जा होर हौली सुभान अल्लाह को। अच्छा याद रखना, फिरके सिर्फ इस्लाम विच नहीं, यहूदियां दे 8 फिरके ने, कादियानी झूठे धर्म विच 8 फिरके ने, हिंदुओं विच 7 फिरके ने, क्रिश्चियनिटी अंदर 1900 फिरके जिहदे विचों 3 सिर्फ असर अंदाज है ने माशरे। लेकिन बहुत सारे जाहिल लोग इस्लाम फिरके बट गए। फिरके च नहीं बटिया, ये होंदा स्कूल ऑफ थॉट। अगर फिरका अपने दायरे विच रह के अपनी फिक्र नूं लोगां तक मुंतकिल करे और मुकद्दसात व मुसल्लमात दी हदूद नूं क्रॉस न करे, तो फिर जाहिर है लड़ाई झगड़े का बायस नहीं, बल्कि इफाम व तफहीम और इल्म की तहकीक का बायस होंदा है। इस तरह इस्लाम अंदर जितनियां जमातां तंजीमा फिरके है ने, अच्छा इस्लाम दे फिरके ज्यादा डिस्कस इस वास्ते कीते जांदे ने कि दुनिया उत्ते उस कंपनी नूं ज्यादा अहमियत दी जाती है और ओदी फ्रेंचाइज ली जाती है जिहदी प्रोडक्ट चंगी विकदी होवे। इस्लाम क्योंकि दुनिया का पॉपुलर तरीन मजहब ते दीन है, इस वास्ते इस्लाम दे फिरके ज्यादा डिस्कस किए जाते हैं। लेकिन हर फिरके अंदर जाहिर है उधर नूर उदी ग्राउंड फिक्र दी कुरान और साहिब कुरान नाल जुड़ी है। सारे फिरके अपने अपने तौर पर हर एक दा हक है, लेकिन इस्लाम दे दामन नाल हिल्म, इल्म, तहकीक और अपनी मजबूती नाल कुरान और हदीस नाल जुड़े हुए अकीदे दा नाम है अकीदा अहले सुन्नत। अकीदा अहले, थोड़ा जे होर हौली बोलो, अकीदा अहले सुन्नत। ये जमात एदा ताल्लुक फनकारा नाल नहीं, ये गुलकारा वाला अकीदा नहीं, ये अकीदा अल्हम्दुलिल्लाह मुहम्मद पाक दे यारा वाला है, मुस्तफा दे मुकद्दस सहाबा वाला है। ये डायरेक्ट मुस्तफा दी बारगाह विचों जो अनवारो तजल्लियात सहाबा ने हुजूर दी मुकद्दस आल ने लेने ओ उम्मत तक मुंतकिल होए ने और इंशाअल्लाह कयामत तक ये अनवार जारी रहेंगे। जाहिर है ये कुछ हुदूद कयूद ने, ताकि ये वास्ते जरूरी है कि हर बंदा उन्होंने समझे ते जाने। लड़ाई झगड़े उदों होंदे ने जो बंदा सती लेवल ते आके आंदा ए ठीक है, ए गलत है, ओ ठीक है, ओ आसान है, ऐसा नहीं। अगर उम्मत मुहम्मदी इस वेले अपने सवाल नू कमाल च बदलना चाहती है
اور اپنے دکھاں دی مصیبتاں دی مشکلات دی دنیا وچوں اگر وہ نکلنا چاہتی ہے تو پھر یاد رکھو تواڈی میری زمین دے اتے آمن دا مقصد نہ کمائیے نہ جگیرداری ہے نہ پروٹوکول ہے نہ حکومت و اقتدار ہے. ساڈی اس زمین دے اتے تخلیق دا سبب صرف یہ ہے کہ اسا اللہ دے حبیب دے مقصود کائنات محمد عربی دے غیر مشروط نوکر بن جائیے. سبحان اللہ. اگر اس تو ہولی بھی سبحان اللہ آنکھوں کو بیمار بندہ تو دا حق بن ہے. ہر فرد لئی ضروری ہے کہ وہ اپنی نسل نو اس دین دی اہمیت دسے, اس دین دی اہمیت نال جوڑے, کیونکہ دین نال ہی خیر ہے, دین نال ہی برکات نے. دین سارے نظام اور معاملات نو اس قدر پختہ کرنا چاہتا ہے کہ جدو اسلام دے رشتے نال بندہ جڑ جاتا ہے تو پھر کیونکہ انہوں ماں دی عزت, بہن دی عزت, بیٹی دی عزت, پڑوسی دی عزت, چھوٹے دی عزت, بڑے دی عزت, مسافر دی عزت, یتیم دی عزت, پھر انہاں سارے تصورات دا خیال کرنا پہندا ہے. حضور فرمایا مومن دی مثال انجے جی میں اٹھ دے نکچ نکیلے تے چھوٹے بچے یا مرد عورت دے ہاتھ جو دی لگا میں چاہوے تے اٹھاوے, چاہوے تے بٹھاوے, چاہوے تے ٹراوے. مومن شترے بے مہار نہیں جو دل آوے کرے. مومن وہی کچھ کردا ہے جو کچھ مصطفیٰ دی شریعت آکھ دی. اس تو اگے پیچھے تھوڑا ہولی بولو, اس تو اگے پیچھے نہیں ہوتا. تے جنہ اسی دین نو ٹائم دیاں گے انہی دین سانو عزت دے گا. جدو 10 دن شادی دا فنکشن چلے تے ہر روز کاف نون جیم رے نچن تے پھر 8ویں دن بعد نکاح دے ٹائم ویلے آکھیا جائے تھوڑی دیر خاموشی اختیار کرو جی نکاح ہو رہے ہیں. 8 دن دی 4 دن دی شادی چو دین نو کنا ٹائم دیتا؟ 5 منٹ 10 منٹ. تے جدو اصل دین نو 5-10 منٹ دیتے نے پھر جنہ دین نو اینا ٹائم دیتا ہے انہاں دے گھر یا ملالہ جمنی ہے یا ڈبو چودھری جمنا ہے یا اعتزاز جیسے لوگ جمن گے. تے جنہ ماں پیوہ نے دین نو مکمل ٹائم دیتا ہے پھر انہاں دے گھر اچ محمد دے دین دا چوکیدار جمے گا, حضور دی عزت دا پہرے دار جمے گا. واہ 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 سبحان اللہ سبحان اللہ یا علی. ظاہر کہ اصل دین نو سمجھنا ہے اور اہمیت دینی ہے. ہن لوگ آندے نے بچی آکھے نہیں لگ دی, پتر آکھے نہیں لگدا, بھرا آکھے نہیں لگدا. کیویں لگے اصل دین نو کتنی اہمیت دیتی ہے. اگر میرے پتر نو سٹاک ایکسچینج دا پتہ ہوئے, کرنسی دا پتہ ہوئے تے وضو دے فرضاں دا پتہ نہیں, قصور بچے دا نہیں, اس بدبخت بابے دا ہے. نراستے نہیں ہو. اگر ساڑھے پتر نو اداکاراں دے نا, فنکاراں دے نا اور جاہل کرکٹراں بغیرتاں دے چھکے چوکیاں دا ریکارڈ آندا ہے تے انہوں غسل دا طریقہ نہیں آندا, انہوں نماز دا طریقہ نہیں آندا, پھر وہ انجینئر نے, ڈاکٹر نے, جج نے, وکیل نے, پھر بیچارے پیو دی میت تے شرمسار ہی کھڑا ہوئے گا. تے بندہ اوے جڑا دین نال انج جڑے ہوئے او سارے شعبیاں نال تعلق رکھے لیکن پیو دے جنازے تے شرمساری نہ ہوئے, انہوں پتہ لگے محمد دے دین دا حکم. زندہ باد. توجہ ہے نا. اچھا ایک اور گل دساں, جیڑا بندہ نعرہ لاون والے نو موڑ موڑ ویکھے او دے بارے تحقیق کرن دی لوڑ نہیں, سمجھ لینا چنگی محفل پہلی باری پھسے ہے. تو ہن کیونکہ پھس گئے ہو ذرا پھسی زبان اللہ کی جو میں صرف محفل دا ماحول بنا دینا تانوں, اس تو بعد تسی عقائد و نظریات دی فصل دے اوتے نعتاں دی صورت وچ میٹھی میٹھی شبنم نو انج جناب اترے گی اور تساں ذوق و شوق نال انشاءاللہ پھر سماعت کرو گے. ہن مردیاں طرح نہیں, ذرا زندہ طرح ایک باری سبحان اللہ کو مینوں پتہ لگے تسی ستے نہیں ہو. اللہ تانوں سلامت رکھے, عزتاں برکتاں نال آباد رکھے. توجہ ہے نا. اساں آکھنے آ اپنیاں نسلاں دی بقا اور عزت آبرو اور اسلام نو سمجھن دا صحیح تصور ہے کہ جیڑی
کلاس دی تربیت حضور نے خود فرمائیے اس کلاس نو آکھ دینے آل رسول تے اصحاب رسول. ایک باری پھر تھوڑا جے اور ہولی بولو. جیڑی کلاس دی تربیت حضور نے کیتی ہے او کلاس سرکار دی بارگاہ وچ بیٹھن والے او لوگ نے جنہاں دے موسٹلی اعمال سرکار دو جہاں علیہ السلام دے تائید اور تصدیق والے نے جڑے سرکار دے سامنے کیتے اور باقی بھی انہاں دا ہر عمل امت واسطے الحمدللہ معتبر ہے. تے قرآن مجید فرقان حمید سانو یہ دس رہے ہیں کہ تسا ایمان انج لے آنا ہے جی میں مصطفیٰ دے اصحاب دا حضور دے غلامہ دا ہے. اسی مومن تھے ہاں لیکن ظاہر ہے خیر نہیں لب رہی. مومنہ نو خیر نہیں لب رہی. نماز بھی پڑھنے ہیں، روزے بھی رکھنے ہیں، حج بھی کرنے ہیں، زکاتہ بھی دینے ہیں، خیر نہیں لب رہی. سوچئے کتے بانڈا الٹا تے نہیں رکھ بیٹھے یا ساڑی توجہ کسے اور پاسے تے نہیں ہے. میں نو یاد ہے تسی سارے ذمہ دار کاشتکار لوگو جدو مشینہ تو پہلے فصلاں ہتھاں نال دانداں نال بیلاں نال گائیوں یا بیجیوں یا فصلاں بزرگ چک دے انتے اس سے فصل وچوں غمیاں تے خوشیاں پوریاں ہوندیاں تے جدو مشینہ نال چک رہے ہیں ہن سال مکن تو پہلے دانے تھوڑا جے اور ہولی بولو. مطلب کی ہے کہ برکت شاید جا رہی ہے تے آپا برکت نو حاصل کرنا ہے. برکت نہیں تے کچھ بھی نہیں. جدو مکان کچے ہوندے ہیں ادو سکون ہوندا آئی. جدو کوٹھیاں پکیاں ہو گئیاں سکون ہولی ہولی بولو سکون. جدو موٹراں کوئی نہ ہوندیاں ٹرانسپورٹ گھٹ ہوندی آئی سڑکاں کچیاں ہوندیاں ادو کیڑا ٹائم ہوندا آئی دوستاں کولو ایک دوے نال پیار دے حال ونڈنا دکھ ایک دوجے دے ونڈنا. ہن او بندے کی دے گئے رس گئی ہے دنیا. ہن بندے پوچھتے ہیں اچھا کیڑے قبرستان جنازہ ہے تے کنے وجے لو جی گڈی منڈی ہوتے سدھا پہنچ گئے. ہن تے اینا ٹائم ہے جو مکیا یار ڈیرا خالی ہے دکان تے کوئی نہیں لو جی چلے ہیں. شادی کیڑے حال ہے ہن ٹائم ان ہے کہ بندے مشینہ بن گئے. ان ایک فاسٹ ہو گیا زمانہ کہ ہن کسے بندے کو لو سبحان اللہ کھن دا ٹائم ہی کوئی. توجہ ہے کہ نہیں؟ ماشاءاللہ. ایک باری ذرا اور ہولی جی بولو نال دا بندہ نہ سن لوے. تے ساڈی جڑی نویں نسل ہے اور فاسٹ ہے انہاں کولو دو پہیاں نال موٹر سائیکل چلان دا بھی ٹائم کوئی نہیں. بعض اوقات ایک پہیا بھی چک لیندے کیونکہ ٹائم گھٹ ہے. اللہ تو انہوں سلامت رکھے عزتاں برکتاں نال آباد رکھے. میں پھر آکھاں گا اقبال صاحب اور پورے اس پنڈ والے جڑے جڑے اس محفل نال تعلق رکھن والے اللہ تو انہوں سلامت رکھے. ایدی اہمیت تے حساسیت انہوں پر رل کے بچانا ہے ساڑی نویں نسل دور نہ ہوئے. قرآن اعلان فرما رہے ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هم السفهاء ولكن لا يعلمون. اللہ فرماتا ہے ایمان انج لے آؤ. جدو نانو آکھیا جاندہ ہے ایمان انج لے آؤ جی میں محمد پاک دے غلام صحابہ حضور دے تربیت یافتہ لے آئے نے. اگو قوم او جناب اپنے دور دے عقل تے دانش جڑے نے نام نگاد او آندے نے انج ایمان لے آئیے جی میں جھلے لے آئے نے جی میں اے دیوانے لے آئے نے جی میں اے مجنو لے آئے نے. اونا دا خیال ہے کیونکہ او مزاج تے حضور دے غلامہ دے انداز نوے کے آندے نے اے تے کم کملے والا ہے. آج دے اینکر دی جناب خرافات تو پہلے دی گل پہ کرنا. آج موم بتی آنٹی تے لنڈے دا انگریز آکھدائے ایک کیڑا اسلام ہے کدے فیض آباد تے کدے جناب وزیر آباد تے کدے فلاں تھا تے اے شل کھا کے بھی نعرہ لانا. اساں کیا بس فرق اتنا ہے وڈ کے آنے اس ویلے آکھیا انہاں دے کاکے آج پہ آکھ دینے. اسلام دا تصور ہے کہ بندہ ہر جگہ دے اتے چل دے یا پھر دے اپنی ایک طبیعت کے مزاج نال دس
آمنا دے لال والا او دے مزاج چ نبی دی غلامی، سوچ چ نبی دی غلامی، فکر چ نبی دی غلامی ہوئے، اور پھر اس غلامی تے فخر تے ناز کرے۔ اج امت تقسیم در تقسیم دا شکار ہے، اسا پارٹیاں وچ تقسیم ہوئے، مسلکاں وچ تقسیم ہوئے، برادریاں وچ تقسیم ہوئے، اسا کیڑے کیڑے شعبے اندر تقسیم نہیں ہوئے۔ آؤ اس تقسیم تو بچن دا حل ایک ہی ہے، ایک کعبہ، ایک قرآن، ایک صاحب قرآن نال اپنا تعلق مضبوطی نال جوڑیے، تاکہ کوئی کتا ختم نبوت حملہ کرن تو پہلے سوچ لوے اے دیوبندی سنی وہابی شیعہ بادچ نے، اے پیٹے پیپے نونے بادچ نے، محمد پاک دے نوکر پہلے نے، انہاں دیاں ماواں دیاں لوریاں دی تربیت وچ اثر موجود ہے۔ اے مصطفیٰ دی عزت تے عظمت دا پیرا دین تے آندے نے، پھر اے سارے اختلاف بھلا جاندے نے۔ قرآن آندا اے انہاں نو آکھیا جاندا ایمان لے آؤ، آندے نے اج لے آئیے تے جھلے نے۔ فرمایا گل انہاں کیتی ہے، جواب سرکار دے صحابہ نہیں دیتا، حضور نے نہیں دیتا، بلکہ قادر مطلق فرما رہے ہیں الا انہم، خبردار خبردار، الا انہم هم الصفہاء ولکن لا یعلمون۔ نبی دا غلام کدے جھلا نہیں ہوگا، نبی دا غلام کدے جناب والا مجنون نہیں ہوگا، نبی دا غلام وہ عقل تے دانش ہے، جنہوں پتہ ہے میری زندگی دے سانساں دا مالک کون ہے، انہاں چلن والیاں ڈوریاں دا مالک کون ہے، پھر وہ اپنے کردار تے عمل تے فعل نال دسدا ہے۔ آؤ نبی دے پیارے غلامو، اس کامیابی تے کامرانی لئی کچھ انہاں پاک ذاتاں مو سامنے رکھیے جنہاں دی براہ راست رسول مختار نے تربیت فرمائی ہے۔ اگر ایمان نو پختہ کرنا چاہتے ہو، پھر اج بھی ماڈرن مسلمان نو سامنے رکھن دی بجائے آؤ سیدنا صدیق اکبر نو سامنے رکھیے، فاروق اعظم نو سامنے رکھیے، عثمان غنی نو سامنے رکھیے، مولا کائنات شیر خدا حیدر کرار نو سامنے رکھیے، حسنین کریمین طلحہ و زبیر نو سامنے رکھو، بلال حبشی نو سامنے رکھو، تاکہ پتہ چل جائے ایمان دا تقاضا کی ہے۔ جھوٹ بول لینا، روزی کما لینا، اے مسلمانی نہیں ہے۔ گھٹ تول کے دھوکہ دے دینا مسلمانی نہیں ہے۔ پڑوسی دی ماں بیٹی تے گندی نظر رکھنا ایک کمینہ پن ہے۔ یتیمہ دا حق مارنا بے غیرتی و بے حیائی ہے۔ بھیڑا دیاں دا حق مارنا ایک گھٹیا پن ہے۔ اوہ حاجی حج تے جاوے تے بھیڑ بیچاری کچہریاں وچ حق لین تے دھکے کھاوے۔ اے مسلمان قوماں دا وطیرہ نہیں ہے، کمینے لوگاں دا طرز عمل خوندا ہے۔ جتے پڑوسی اپنی عزت محفوظ نہ سمجھے، جتے رشتیاں دا تقدس برباد ہوئے، اے پھر اسلام نال غداری تے دو نمبری ہے۔ آؤ اسلام نو انجی جناب والا پڑھیے، اسلام دیا عظمتاں رفاتاں تے غور انج کریے، تاکہ تھنو پتہ لگ جائے اسلام قدم قدم تے انسانیت نو عزت تے عظمت تے رفات فرام کرن والا دین ہے۔ آؤ کامیاب دولت والا نہیں ہے، کامیاب اقتدار والا نہیں ہے، کامیاب طاقت والا نہیں ہے، کامیاب ہوئے جدا تعلق مصطفیٰ دے دین نال ہے۔ وہ عزتہ مالو دولت وچوں نہ ڈھونڈو، عزتہ محمد پاک دی دہلیز تو وڈیا جا رہیاں دے۔ قرآن فیصلہ کر کے دس رہے آئے، وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ۔ فرمایا عزت والا پروردگار نے عزت والا رسول بھیج کے مومنانو عزت و سربلندی نال نواز چھڑے آئے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت،
नारे खिलाफत, नारे हैदरी। پھر آؤ سچے تے سچے مشن نال وابستہ ہوئیے دین اسلام دی حدود و قیود تے دے احکامات تے قوانین نو بھی محسوس کریے انج نہیں ہے جتنا دل آوے دین لے لے جیڑی پسند نہ ہوئے او دے تو دور ہویا انج نہ کریے جیڑی شے چنگی لگے او لے لئیے جیڑی طبیعت تے بھاری گزرے او دے تو دور ہوئیے اے منافقت کہنا دیئے ہر شے نو تسلیم کر کے دین والی نو مننا پوے گا محبت دا فلسفہ سکڑائی تے ابو بکر نو پوچھنے اے کتنا خوش نصیب حضور دا تربیت یافتہ تے سوا لکھ صحابہ دی کلاس دا منیٹر ہے جنہوں کملی والا خود پہ پوچھ دائے ابو بکر جی آقا اے دسا ہر بندے دی خواہش بھی خوندی ہے او دی تمنا بھی خوندی ہے او دی آرزو بھی خوندی ہے ابو بکر تیری خواہش کی ہے پوچھن دا بھی مزہ آیا ہے دسن دا بھی مزہ آیا ہے مزہ تائیں جدو پوچھن والا پاک نبی ہوئے دسن والا کملی والے دا نوکر تے صحابی ہے عرض کر دینے آقا میری خواہش ایوے مکھ تواڈا ہوئے اکھ میری ہوئے آقا میری خواہش ایوے گھر میرا ہوئے قدم تواڈا ہوئے آقا میری خواہش مال میرا ہوئے ہاتھ تواڈا ہوئے سبحان اللہ سبحان اللہ اساں سوچیے ساڈا اس دین نال کتنا تعلق ہے اے محبت تے چاغت لفظاں والی تے نہیں ہے اے عقیدت اوریجنل کتنی جناب پختہ تے کتنی اعلی ہے قرآن دا لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءهم او ابناءهم او اخوانهم او عشيرتهم اولئك كتب في قلوبهم الايمان اے مومن دی مثال تے کوالٹی اے ہوندی ہے اور رشتہ داری نہیں ویکھدا نبی دی تابعداری ویکھدا ہے او دولت تے مال نہیں ویکھدا ہر لمحے آمنا دا لال ویکھدا ہے مومن طاقت ویکھ کے پریشان نہیں ہو انہوں پتا ہے اے زندگی محمد عربی دے نامے لگ جائے اس تو بہتر خور کیڑی چیز ہے میرے پاک نبی دے پیارے غلاموں یورپ امریکہ مضبوط تعلق توڑن واسطے منصوبے پیا بنا دائے لیکن قسم رب کعبہ دی تیرے اہل علم کدے ستے نہیں کدے سستی نہیں کی تھی اگر کفر منصوبے بنا کے اپنے اپنے جاہل میدان ایک شعبدہ باز اتار دائے محمد عربی دے دین دے مجاہد تے شہباز پھر جاگ کے پیرا دے دے اقبال دے فکر عرب کو دیکھے فرنگی تخیلات اسلام کو حجاز و یمن سے نکال دو یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا روح محمد اس کے بدن سے نکال دو انہاں تاکید کی تھی جدو تک کہ مسلمانہ دا تعلق انہاں دے نبی دے نال پختہ جڑیا ہو جائے اتنی دیر تک کہ قوماں نو ہٹانا مشکل ہے ایک قوم مرن مراون لئی تیار ہو دی ہے لیکن تیرے کلو نبی دا تعلق کنج توڑیا جا رہی ہے کدے کوئی آخدہ نبی میرے ورگے نے کوئی آخدہ نبی مر کے مٹی چ مل چکے نے کوئی آخدہ نبی کچھ نہیں کر سکتا کوئی آخدہ نبی ساڑی طرح نے اے سارے او تصورات نے جڑے تیرے تعلق نو کمزور کرنا چاہتے نے لیکن آؤ اپنی ماما دیا لوریاں اپنے باپ دی تربیت حلال کمائی نو سامنے رکھیے جنہ سادگی دے باوجود کم علمی دے باوجود اے سڑے مزاج تے سوچ تے فکر اندر بات ڈالیے اس معاشرے اندر جدو بھی میدان چترو نبی جیا بنن دی کوشش نہ کرو نبی تے ہو گئی ہوئے جڑا بے مثل تے بے مثال ہوئے جڑا ساڈا نبی ہے او تے سوا لکھ نبیاں دا
امام بن کے آیا ہے اس واسطے اسا آکھنے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے اگر ذوق اجازت دے سارے آنکھ لو یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے والی دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے حضرت آمنہ کے دلار نبی غمزدہ امتیوں کے سہارے نبی روز محشر کہے گی یہ خلق خدا سب کے مشکل کشا تیری کیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری میرے نبی دے دربار دا ادب کیے اے مصطفیٰ دے غلاموں سنیا نے گھڑ کے نہیں دسیا نبی دے دربار دے آداب کینے اے بریلویاں دا تراشی ہویا عقیدہ تے مذہب نہیں ہے بلکہ عقیدہ مصطفیٰ دے صحابہ نے دیتا ہے ادب مصطفیٰ کیے اکرام مصطفیٰ کیے عشق مصطفیٰ کیے مقام مصطفیٰ کیے اے دی برکات ادو سمجھ آمن گیا جدو 1400 سالہ عقیدے نو سامنے رکھو گے اور خود سوچو دربار بادشاہ دا ہوئے ادب وزیر سکھاندائے اور ادب جناب استاذ دا شگرد سکھاندائے پیر دا سینئر مرید سکھاندائے ایک کائنات چواغ دربار میرے نبی دائے جدے آداب میرا پروردگار خود پہ دس دائے فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجغروا له بالقول كجغر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون قد قرآن دے لا تقولوا راعنا وقولوا انظرنا ایک کتنا بڑا دربار محبوب دا جدے آداب خود رب پہ دستا ہے محمد پاک دے صحابہ او دے خوبصورت پریکٹیکل نظارے پیش پہ کر دینے آؤ مصطفیٰ دے غلاموں آج کالجز دی سطح اندر یونیورسٹیز دی سطح اندر لٹریچر دی صورت اندر محققین دے مزاج دے نال دسیا جا رہے آئے سنیو تسا نات خانہ دے کولو تسا مولویاں دے کولو تسا پیران دے کولو جدو نبی دی گل سن دیو توڑے مخالف آکھ دینے سنو تے صحیح اتنا بتان دیو نبی نو خدا نل ملا دین دیو باز اللہ اسا کیا دستے صحیح اے رب تو جدا کبے نبی مصطفیٰ تے خدا دے نالے ازانہ وچ نالے نمازہ وچ نالے درودہ وچ نالے سلامہ وچ نالے او تے محبتہ تے چاگتا الفتہ وچ میرے رب نے اپنے نال نال رکھے آئے تو جدا کی میں کر سکنا ہے کملے آ باقی ریگا مسئلہ محبوب خدا نہیں ہے خدا دا حبیب ہے اسا شریک نہیں آکھ دے شریک آکھن والا کیونکہ شرک کردہ ہے نالے شرک نالے نبی دی عزت عظمت کمزور ہو دیئے کیونکہ شریک آکھن والا او ظالم جاگ لے انہوں پتہ نہیں ہے سادہ نبی رب دا شریک نہیں ہے کیونکہ شریک ہو دے عد دا مالک سادہ نبی اللہ دا محبوب ہے محبوب ہو دے سب دا مالک واہ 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 سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری واہ واہ سبحان اللہ
سلامت رہے نہیں آکھ دے ساڈا سلامت نبی رہے شریک سلامت اللہ وحدہ لا شریک او جمن تو پا کے پیدا ہون تو پا کے اساں تے اس پنڈ وچ وی میلاد مصطفیٰ وچ آ کے دسنے آ نبی پیدا ہوئے میلاد دیاں بتیاں لا کے دسنے آ نبی پیدا ہوئے تمبو کناٹاں لا کے دسنے آ نبی پیدا ہوئے درود و سلام پڑھ کے دسنے آ نبی پیدا ہوئے اگر دنیا چاندی ہے شرک دا خاتمہ ہوئے پھر ڈٹ کے میلاد مناؤ گج وج کے میلاد مناؤ کیونکہ میلاد مصطفیٰ دائے اس واسطے کہ نبی پیدا ہو جائے ہاں اے ضرور ہے پیدا تے کائنات ہزاراں نہیں کروڑاں بچے ہوندے نے لیکن میرے نبی دی ولادت ہوئے جیسی ولادت کائنات کسے دی نہیں ہے ایسی جلوہ گری کائنات کسے دی نہیں ہے آؤ پوچھئے صحابہ کھولو مصطفیٰ دے آداب رسول اللہ دا احترام کیے میرے نبی دے پیارے غلاموں حضور دے غلامہ دا مزاج بیان کرن والے نے آکھیا جدہ نا عروہ ابن مسعود آدھے مینو کافرہ نے اپنے لشکر دا امیر بنایا میں پرے دا بندہ سیانہ بندہ مینو آکھیا جا ذرا محمد دے دربار دا معائنہ کر کے آ لڑنا کنجے لڑائی کنج کرنی ہے کوئی جنگی سٹریٹجی ترتیب دئی ہے عروہ ابن مسعود آدھا جدو میں گیا جا کے جو کچھ منظر ویکھیا انہیں جا کے واپس رپورٹ دیتی ہے اس رپورٹ نو بخاری نے اپنے سینچ محفوظ کیتا ہے آکے آدھا واللہ لقد وفدتو علی الملوک وفدتو علی کیسر و کسرا والنجاشی واللہ ان رأیت ملکا قد تعظمہو اصحابہو ما یوسمو اصحاب محمد محمدا واللہ ان یتنخم نخامت الا وقات فی کف رجل فدلک بگا وجگہو وجلدہ وَإِذَا أَمْرُهُمْ ابْتَدَرُوا أَمْرًا وَإِذَا تَبَدَّأَ كَادُوا يَقْتَتِلُونَ عَلَى وُضُوئِهِ وَإِذَا تَكَلَّمَ خَفِضُوا أَصْوَاتَهُمْ عِنْدَهُ وَمَا يَحِدُّونَ النَّظْرَ إِلَيْهِ تَعْظِيمًا لَهُ وَإِنَّهُ قَدْ عَرَضَ عَلَيْكُمْ خُطَّةً رُشْدًا فَاقْبَلُوهَا بخاری نے بیان کی تھی حدیث عروہ واپس لوٹیا انہیں دربار محمدی دا جڑا نقشہ کھچی آئے اے جیو دا رپورٹر نہیں ہے اے آر وائی دا رپورٹر نہیں ہے اے 92 چینل دا نمائندہ نہیں ہے اے کافران دا پرے دا بندہ سیانہ سردار ہے جدو واپس لوٹیا او نبی دے غلامو اے دی انگلی منہ چاہی اپنے لوگانو آکھ دائے جڑا منظر میں ویک کے آیا جڑا ماحول میں ویک کے آیا تُسا سارے کٹھے ہو جاؤ کافر کٹھے کر لو ساریاں جماعتاں رل جاؤ اور تُسا محمد دا وال ونگانی جے کر سکتے انہیں کیا ہویا کیے آندھا او بول دائے او خاموشی نل سن دینے او حکم دین دائے اے جلدی نال عمل کر دینے اشارے کر دائے اشارہ سمجھ لیں دینے آندھا وضو کر دائے او دے وضو دے پانی دے قطرے زمین تے ڈکن لگ دینے صحابہ تھلے نے ڈکن دینے قطرے پسینے تے ڈک دینے آکے ہاتھ تے لے لیں دینے پھر آدھے میں سوچیا کادو یکتت لون علا وضوء ہی اے وضو دے پانی دے قطریاں نو حاصل کرن واسطے کی دے ایک دوجے نو مارنا دے آکے کون آندھے او دا سسر ابو بکر بھی ویچے او دا سسر عمر بھی ویچے او دا دماد عثمان و علی بھی ویچنے اے او لوگ نے میں اس نتیجے تے پہنچی ہاں جیڑی قوم اپنے نبی دے پسینے دا قطرہ نہیں ڈکڑ دے دی اپنے محبوب دا خون دے قطرے کی واہ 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 نعرہ تکبیر نعرہ بکر تیرے مقدر تو قربان حضور نے پوچھا تیری خواہش کی ہے عرض کی تھی مکھ تواڈا ہوئے آنکھ میری ہوئے پھر سجنہ نے موقع دیتا دنیا ساری گھراں وچے اپنے اپنے گھراں وچے پاک نبی چل کے ابو بکر دے گھر آ گئے قرآن دے یاسین والقرآن الحکیم
انکا لمن المرسلین علی صراط مستقیم جڑے رات مصطفیٰ چل دینے اور راہ سدھی ہوندی ہے اج کوئی پوچھے سدھی راہ کیڑی ہے انہوں آکھو او راہ سدھی ہے جڑی ابو بکر دے گھر وال پئی آندی ہے پوچھو اس لیڈر تو اس کارکن تو جدے گھر لیڈر آوے اس مرید نو پوچھو جدے گھر پیر آوے اس پتر نو پوچھو جدے گھر بابا آوے اس مرید نو پوچھو جدے گھر شیخ آوے ابو بکر تیرے مقدر تو صدقے جائیے مصطفیٰ ساری دنیا نو نواز دینے بلا کے ابو بکر ہوئے جدے گھر آ کے کملی والے نے نوازے آئے پھر کیوں نہ کیے کہ دے اچھے اے بختہ والا جدہ دل پر گھر آ جاوے وہاں مقدر اس دھرتی دا جتھے قدم حبیب ٹکاوے عاشق جیسے بھی اے دھوڑ ترسے او آپ یا پھیرا اے پاوے او عظم کدے شفانہ منگے او جنو سونا پچھڑ آوے ابو بکر دے گھر مصطفیٰ چل کے آگے حضور نے کرم فرمایا قربان جاوا ابو بکر تیرے مقدرہ تے آمینہ دلال خیر ونڈن خود آگیا برکت دیون خود آگیا ابو بکر چل چلیے جدو لے کے کملی والے نو ٹرے نے ملا باکر مجلسی آلے تشی عالم لکھ دائے آندہ ابو بکر رکھ دینے سونے میرا دل کر دے سفر دو دا مکے نشان ایک دے لگن عرض کی تھی آقا میرے خواہش وے نشان ایک دے لگن لکھے جی کی کریے فرمایا میری خواہش میرے موڈیاں تے بہ جاؤ میں حضور نو چک لینا میرے نبی دے غلاموں خوش نصیبی دیکھو ابو بکر موڈیاں تے بہ حضور نو بٹھایا ابو بکر چاک کے ٹرے نے ہن تساں سمجھ دیو جڑا چامن والا ہوندا ہے او دا ہاتھ ہوندا ہے پیراں تے جڑا سوار ہوندا ہے او دا ہاتھ ہوندا ہے سر تے اے ابو بکر تیرے مقدر تو صدقے تیرے سر تے ہاتھ نبی نے رکھ دیتا ہے اور قیامت تک مقدر آواز دے کے کہہ رہے لوگو ابو بکر نو خیال نال ہاتھ پانا اے عام نہیں اے دے سر تے نبیاں دے امام تے پھر کیوں نہ کیے مصطفیٰ کے صحابہ شفیع محترم یار غار نبی تیری کیا بات ہے مصطفیٰ کے صحابہ شفیع محترم یار غار نبی تیری کیا بات ہے تو نے سب کچھ لٹایا رہے مصطفیٰ غم گسارے نبی تیری کیا بات ہے اے جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ ہے صحابہ میں اونچا تیرا مرتبہ تو مولا علی کا بھی ہے پیشوا مددگار نبی تیری سبحان اللہ سلامت رہے حضور بہت خوب بہت خوب ابو بکر دی یاری تے نبی نو نازے ابو بکر دی دوستی تے نبی نو نازے حضور چلیے چس آئیے جدو ابو بکر چاہ کے ٹر پہنے او غار اللہ سب نو بھی کھاوے میرے ورگا ہٹا کٹا بندہ بھی پوری لیٹر دیاں 2 بوتلاں پی کے مسے چڑھ دے ابو بکر نے نبی نو چاہ کے سائی نہیں کڑیا چڑھ گئے ذرا ایک واری پھر بولو ایک واری پھر بولو اچھا اگے سنو بہت سارے ساڑے دوست آکھ دینے او بریلویو تسان دیو نبی حاضر ناظر حاضر ناظر ہے تے پھر نظر کیوں نہیں آندا
اگر حاضر ناظر گئے اے عقیدہ بھی ذہن وچ رکھ لو ساڈا عقیدہ اے نہیں کہ نبی ہر تھان تے نہیں نبی مدینہ طیبہ اپنے مزار وچ نے جدو چاون جتھے چاون جیویں چاون او جا بھی سکدے نے کرم فرما بھی سکدے سبحان اللہ عقیدہ اے وے ہے کتھے نے لیکن ہر ایک کولوں نہیں آندے آندے او دے کولوں نے جڑا اپنا سب کچھ لٹاون والا ہوئے سبحان اللہ اساں کیا نبی ہے نے مگر نظر آندے نے یزید نو نہیں آندے فرید نو آندے نے بہت اعلیٰ جملہ آندے نے ٹلے مار دیو اساں کیا اے دسو آؤ ذرا دس دینے یا نبی کیویں نظر آندے نے میرے نبی یہ کائنات دے غلامو حضور گھر تشریف لے آئے میرے نبی نے فرمایا او ہجرت والے لمحے سامنے رکھو حضور فرمایا یا علی جی آقا آ جا میرے بستر تے لیٹ جا تو سن تھوڑا جے سبحان اللہ اچھی کرو اپنی علی آ جا میرے بستر تے لیٹ جا علی آئے نبی تے بستر تے لیٹن لگے پھر خیال آیا آقا تسی باہر پہ جاندے ہو باہر کافر کھڑے نے جدید اسلحہ نال لیس نے او تانوں نقصان پہنچانا چاہندے نے میرے نبی فرمایا علی تو لمبی تان کے سو جا انج کوئی ابو بکر عمر عثمان علی گئے آنکھیں نہیں حضور فرمایا کون نے کہ دشمن نے کافر حضور فرمایا آپاں کیڑا بےماناں نو نظر پہ آنے بہت اعلیٰ جملہ جاگ رہے ہو حضور اندروں نکلے حجرے چوں باہر آئے کافر کھڑے نے اسلحہ نال لیس حضور گزرن لگے پتہ نہیں جاندیاں جاندیاں کریم آقا نو کی خیال آیا زمین تے ہاتھ مار کے مٹی چکی مٹی چاہ کے انہاں دے سرچ ماری مجمع چیر کے نکل گئے وہ سارے اکھاں ٹڈ کے بوتھے اڈ کے کھڑے ایک دوجے نو آندن اج آئی نہیں رہا محمد اج آوے تے صحیح پھر ویکھیے سیانے آکھیا تساں کھڑے ہو او تہاڈا مجمع چیر کے نکل بھی گئی ہے انہاں آکھیا نکلیا گوندا تے نظر آندا سیانے آکھیا تہاڈے سر وچ مٹی بھی پا گئی ہو جے انہاں آکھیا پھر نظر کیوں نہیں آیا اساں آکھیا جیڑا نبی تہاڈے وڈکیاں نو نظر نہیں آیا بلوغڑیاں نو کیویں نظر آئے گا او جے نبی نو ویکھنا چاہندے ہو اندر دی پلیتی دور کر کے آؤ میرے علی دی اکھ نال ویکھ کے آکھو اس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا سچی آکھاں تے رب دے میں شانا کھا جس شان تو شان او سب بڑھیا سبحان اللہ ما اجمل کا ما اغسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے او تیری ثنا مشتاقی اکھاں کتھے سبحان اللہ سبحان اللہ سلام اچھا انہاں پورے قافلے نو نظر ہولی ہولی بولو پورے قافلے نو نظر نہیں آئے تے ویکھن والے ہاں گولڑے چو ویکھ لیا اس تو بھی ہولی بولو ویکھن والے ہاں بریلی چو ویکھیا سبحان اللہ اچھا پھر سنو انہاں آکھیا محمد چلے گئے صلی اللہ علیہ وسلم آکھے لبنا ہے اچھا کیویں لباں گے انہاں آکھیا آؤ نبی نو لبیے مولانا احسان الہی ظہیر اہل حدیث عالم لکھ دے حدیث دا مفہوم بیان کر دیا آندہ نبی نو لبن دے دو طریقے نے ایک کافراں والا
ایک مسلمانہ والا طریقہ ہے جڑے رات خوشبو آندی سی صحابہ سمجھ جاندے سن نبی گزرے نے. واہ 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 سبحان اللہ. تھوڑا جے ہور اولی بولو. جڑے رات خوشبو آندی سی سمجھ دے سن آمینہ دا لال. سبحان اللہ. تے کافرانوں کیونکہ خوشبو. تھوڑا جے ہور اولی بولو. خوشبو. بلکہ ایک دلچسپ بات ساڑھے ایک بہت بڑے مناظر گزرے نے علامہ عنایت اللہ سانگلہ ہل والے. آندھن میں پاک پتن چو ٹرین تے بیٹھا میرے نال ایک دعا بیلی بھی بہ گیا. میں نو آندھے مولی صاحب کتھو آ رہے ہو؟ میں کہا پاک پتن شریف انہیں کہ استغفر اللہ. اے اتھے جنتی دروازہ ہے او بھی ٹپے ہو سو کہ الحمدللہ کہ پھر تے جنتی ہو سکے جی اللہ دے فضل تے نبی دے صدقے نال انشاءاللہ. اچھا انہیں آکھیا ذرا کپڑا دیو. انہیں کپڑا پھڑیا مولانا صاحب وہ بھی اگو پڑھے لکھیا عالمن جڑے گل کر رہے سن تے او مولانا صاحب دا کپڑا سنگن لگ پے. انہیں کہ سنگ کیوں رہے ہو؟ کہ میں حدیث پڑھی ہے سرکار دی کہ جنتی دے لباس چو جنت دی خوشبو آندی ہے. آکھن لگے مولانا تواڈے کپڑے چو جنت دی خوشبو تے نہیں آ رہی. توجہ ہے نا. یہ جنتی دے لباس چو جنت دی خوشبو آندی ہے تواڈے کپڑے چو تے اگو کیونکہ مناظر سی تواڈے طرح چپ نہیں بیٹھا انہیں گل انج کیتی. انہیں کہا جناب حدیث ادھی پڑھی جے ادھی پی گئے ہو. کہ کی مطلب کہ پوری حدیث ہے کہ جنتی دے لباس چو جنت دی خوشبو آندی ہے مگر آندی صرف جنتی نو ہے. سبحان اللہ. اولی اولی بولو. آندھی جنتی نو ہے آندھی جنتی نو ہے آندھی جنتی نو ہے. ابو بکر کتھے نے انہاں کیا نال گئے نے نبی کتھے نے ٹر پہ انہاں کیا نبی نو لبی کنج. انہاں کیا ایک کی گل ہے کھوجی صدو کھوجی آ گیا قدمہ دے نشان چال ہے. اے بیلی پہنچ گئے غار تے اتے کبوتری انڈے بھی دے دیتے جالا بھی بھنیا گیا. اتے کھڑے ہو کے ایک دوجہ نو آکھ رہے نے ایتھے نے ان کھوجی آندہ اس تو اگے پیرا نیجے جا رہی آ. اس دور دے چودری کافران دے نے کھوجی نو چبلا پہ مارنا. کبوتری انڈے کیویں دے گئی ہے ایتھے جالا کیویں بن گئی ہے. انہیں کہا میں نو نہیں پتا بس ایتھے جے تلو ابو بکر حضور دے نال نے آندن آقا بیمان سر تے آ گئے نے. میرے نبی فرمایا ابو بکر کام نہ کر پریشان نہ ہو رات نانو میں نظر نہیں آیا ہن قیامت تک بے ایماناں نو تو بھی نظر نہیں آنا. ایک قیامت تک محبوب دے نالے جنہیں آکھائی میری خواہش اکھ میری ہوئے مکھ تواڈا ہوئے. اج ماہی انج ٹائم دیتا ہے سر چ رکھے ابو بکر دی جھولی وچ ابو بکر دی جھولی چ رکھ کے ماہی نے اکھاں چ میٹیاں. ابو بکر ویکھدے جا رہے نے ویکھی جا رہے نے ویکھی جا رہے نے. اس منظر نو ویکھیا سلطان العارفین دی روح وجد چا گئی. آکھن لگے اے تن میرا او چشم ہووے کہ میں مرشد ویکھ نہ رجا لولو دے اے مٹھ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا اے مینو صبر نہ آوے تے ہور کتے اے بھجا مرشد دا اے دیدار ہے باہو تے مینو لکھ کروڑا
حجاہو سبحان اللہ سلامت رہے حضور بہت خوب اپنے سلامت ایمان دا تعلق پختہ کریے جس جگہ تے بیٹھا ہے نبی دا دیوانہ بن سودا بیچیں تا اخلاص نال جھوٹ نہ بول نبی نو یاد رکھ اور قسم خدا دی سفر چویں نبی نو یاد رکھ رشتے ناتے وچ یاد رکھ تعلقات وچ یاد رکھ طاقت قوت وچ یاد رکھ عشق و محبت وچ یاد رکھ علم و تعلم وچ یاد رکھ تحقیق کو جستجو وچ یاد رکھ پھر ابو بکر صدیق دس رہے جدو تیرا اخلاص نبی واسطے طاقت نبی واسطے قوت نبی واسطے دولت نبی واسطے چاہت نبی واسطے ہوئے گی پھر او ضرور کرم فرماون گے تیرے مقدر دا ستارہ چمک جائے گا پھر تیرا عروج ویکھی عروج بادشاہاں نو نہیں لبدا عروج محمد دے غلاماں دا مقدر بندا ہے آتے نو 90 سال 92 سال پہلے دی تاریخ دا ایک ورق سنا کے اج دے دن شہادت دا جام پیمن والے اسلام دی اس موسن دی گل کر کے میں اختتام ول بننا چاہنا او جدو ماما چنگیاں ہوون تے سادہ ہوون جدو پیو حلال کماون تے سادہ ہوون پتر بھاویں ان پڑھ ہوندے نے محنت مزدوری کرن والا ہوندا آندا میں کوہاٹ دے ریلوے اسٹیشن تے گیا میں تے کسے ہور مقصد لئی گیا مسجد وچ ویکھیا ایک معذور بابا ہے جڑا روندیاں روندیاں ہچکیاں بند گئیاں نے میں قریب گیا میں نا بابا رونا روندا کیوں ہے رونا بابا کرایہ کوئی نہیں میں دینا مزدور آدمیاں تیرے کل کپڑے کوئی نہیں میں دینا بابا جے کوئی مر گیا ہی فوت ہو گیا ہی تے تینوں میں کرایہ دینا جا آندہ پترا شالا سارے مر جاندے جو کچھ ہو جائے اے نہ ہوندا آکھے بابا کی ہوئے ہے آندہ بچیا لاہور چے کتائے راجپال انہیں تیرے نبی دی شان گستاخی کیتی ہے انہیں رنگیلا رسول کتاب لکھ کے پرنٹ کیتی ہے آجو گلیاں چے دندنان دا پھر دائے میں معذور نہ ہوگا میں ہوگا جا کے جناب والا وجود تے ٹوٹے کر دو میں او اج معذورہ کی کرا انہیں آکھیا جدو تو معذور تے پھر پریشانی کیے آندھا اج میں مسیح مولانا دا خطاب سنیے انہیں آکھیا حضور دا ایک غلام ای نبینا اس نبی نے دی خاتون ای عورت جڑی خوب رو خدمت گزار ای انہیں رات نو او دے نبی دی گستاخی کی تھی حالانکہ او دے بچیاں دی ماں گئی آندھے او نبی نہ صحابی اٹھیا انہیں تلوار چاہیے تلوار چاہ کے اسے بالا دی ماں دے ٹوٹے کر کے آکھے جڑا نبی دا نہیں ہو میرا نہیں صبح سرکار کل پہنچے دے سرکار فرمایا ہے تے نبی نہ کم بینا والے کر کے آنے میں تے اے پیا سوچنا اے نوجوانہ دا بابا پریشان نہ ہو میں تیری اکھاں دے آنسو بھی پوجنا انہیں کیا جے پوچھے نہیں تا پھر لاج بھی رکھی آندھا بابا دعا کر دے اگا ہٹن لگیا تے آندھا بچیا تیرا نا کیے آندھا بابا ہاں تے ان پڑھ مگر اما بابے نا علم الدین رکھے آئے نا میرا علم الدین رکھے آئے ہاں تے ان پڑھا مگر نا علم الدین رکھے آئے بابا جدو ناتا سننا تے رونا ماما دیا لوریاں یاداں دیا نے تے رونا کملی والے تے درود و سلام دے نغمے سندا تے تڑپ جانا اللہ موقع دے گا آندھا بابے نے ہور چگاری لائیے میں لاہور دا رخ کیتا ایتھے آ کے پھر میں اپنے سارے کم کاج چھوڑ کے پھر چھرا خریدیا پتہ لایا کتھے وے دشمن رسول راجپال دی ہڈی تے پہنچیا انہوں میں چوری نہیں میں للکر مار کے آکھیا اٹھو کمینے کسے نو سد سدنے تے بلا لائے محمد دا شیر میدان چاہ گیا سلامت رہے حضور بہت خوب سلامت رہے سلامت رہے سلامت رہے واہ واہ توجہ ہے نبی دے غلاموں اج 92 سال ہو گئے نے 92 ایئرز ہو گئے نے لیکن اج بھی دی عظمت دا سورج چمک رہے کنے بادشاہ مرے
کنے وزیر مرے کنے حاکم مرے کسے نو کوئی نہیں جاندا علم الدین دی عظمتاں دا سورج اوتھے چمکدا نظر پہ آندا ہے آندا میں سیدھا ماریا چھرا میں آگ کے صاف کر کے مطمئن آندے نے پھر کمیٹی بنی ایکشن کمیٹی مسلماناں دی انہاں کیا کیس لڑیے دیوبندی وہابی سنی شیعہ ساری مسلم کمیونٹی کٹھی ہو گئی انہاں کیا کنو بنائیے وکیل قرآن نکلیا حضرت قائد اعظم محمد علی جناح انہیں آکھیا میں کیس لڑاں گا 700 روپے فیس لواں گا ٹریولنگ آنا جانا ہوئی تو آڈا معاملات تے پا گئے ادھرو علم الدین نو ملن آیا محمد علی جناح یورپ دے جج جی دے دلیلہ سن کے انگلیاں موچ پاویں غیر مسلم جج جی دے دلائل سن کے انگشت بدندہ ہوئیں آدھا پہلی ملاقات کلائنٹ نال کرائی گئی علم الدین نو آگے حضرت محمد علی جناح آدھے نے نوجوان کیس میں سنبھال لی ہے آج تک میں کوئی کیس ہریا نہیں اللہ دے فضل و کرم نال بس ایک کم تو کرنا ہے نکا جی کم کرنا ہے بس تو ایو گل کرنی ہے تو آکھنا ہے میں نہیں ماریا پتہ نہیں ہے علم الدین نے چمپ لایا آدھا تو آڈا نام محمد علی ہے آکھے جی آکھے میں سنیا ہے بڑا وڈا وکیل ہے گل چس دی نہیں کی تھی آکھے کی مطلب آدھا سن لو جناب جناح صاحب اس زندگی ایک کی تک کم چاچلا کیتا ہے تے میں انکار کیویں کر رہا اور میں آج بھی آکھنا ہی کل بھی آکھنا ہی مارن والا میں ہی مارے آئے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت ایک کم میں کیتا ہے ایک یوں بھی عبادت ہوتی گئے ہم یوں بھی عبادت کرتے گئے ایک یوں بھی عبادت ہوتی گئے ہم یوں بھی عبادت کرتے گئے ناموس رسول اکرم کی جان دے کے حفاظت کرتے گئے جینے کا غم کچھ شوق نہیں مرنے کی غم کچھ فکر نہیں وہ مر کے بھی زندہ رہتے ہیں جو حق کی حمایت سلامت رہے محمد علی جناح نے جدو جذبہ ویکھیا آکھن لگیا ایکشن کمیٹی والے ہو جی فیس بھی معاف ٹریولنگ بھی اپنے خرچے تھے آج پتہ لگے عاشق کی ہونگا ہے ہولی بولو اس کے دا نا نہیں ہے ٹھنڈے کمرے چ بیٹھی ہے اس کے دا نا نہیں ہے کہ ماحول نہ چھڑیے تے اس کے رسول ہے اس کے رسول لئی بلال لئی تپدیاں انگاریاں تے لیٹنا پیندا ہے دکھاں نال لڑنا پیندا ہے مصیبتاں نال جھگڑنا پیندا ہے آندے نے غازی علم الدین دلائل بھی دتے گلاں بھی کیتیاں لیکن حضرت قائد اعظم فرماندے نے میری ساریاں دلیلاں ایک پاسے عدالت غازی علم الدین دائے جملہ ایک پاسے انہیں پوچھا کیوں ماری آئی گل کی تھی علم الدین نے آکھن لگیا اتھے تیری عدالت دی توہین ہوئے او دی سزا کی ہے آندھا اے توہین عدالت برداشت نہیں ہوندی علم الدین آندے نے کملے آتنو عدالت دی توہین برداشت نہیں ہو سکتی میں نو رسالت دی توہین واہ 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 حق سبحان اللہ سلامت رہے پھر ماغی کنج نوازی جدو کیس دی پوزیشن عجیب ہو گئی اج ہی اوکھا وقت نہیں مسلمانہ تے ہر دور کنج رہی ہے انہوں سٹیا انہوں کیا ایسی جیل سٹو جتھے آنا جانا ہی گھٹ عشق ایدہ نہ ہے آج دا دن بڑا دن ہے دی عظمت والا 31 اکتوبر 1928 توجہ ہے حضرت غازی علم الدین دا او حسین منظر محمد عربی دا او نوکر آندے نے جدو میاں والی پہنچیا لوگاں کیا موت دا کہہ دیئے عام نارمل ہویا انج کسے کہہ دیا کیا میرے ڈیڈج پیڑے
سر چ پیڑے نیڑے کیتا پھوک ماری ٹھیک کسے نو پانی دم کر کے دیتا ٹھیک کسے نو جھوٹی روٹی کھوائی ٹھیک جھوٹا سالن گل اٹھ گئی لوگ کھوتیاں تے بیل ریڑیاں تے اوٹاں تے مریض لگ کے آ گئے جیل دے باہر دروگا جیل سپریڈنٹ پوچھیا خیر تے انہیں کہ اندر پیر صاحب نے دم کرانا ہے اللہ اکبر سبحان اللہ اللہ ایک واری سانو بھی یہ منظر وکھا پاکستان دے ڈھیر سارے پیرانو جیل وکھا پتہ ہووے حضور دے ناتے جڑے شریف مرید پیر دے مریدو تا بولو باقی ذرا سجے کھبے ویکھو اور اللہ کرے پیر جیلہ میں جاویں نبی دے ناتے جڑا پریشان ہے وہ کمینہ اپنے ذہن چ رکھے جیل چ نبی دی عزت دین لئی جانا حسین دے شہزادے زین العابدین دی اللہ اللہ سنو نبی دے غلاموں جڑے اس ویلے بھی نبی دی عزت دا پارا پہ دیندے نے میدان اچ کھڑے ہو کے میرے ورگے لکھاں مولوی تے سارے گدی نشین انہاں دے پیراں دے برابری نہیں زندہ بندہ بول سکتا ہے باقی تھوڑا جا لمحے پہ جاؤ اور جڑا حضور دی عزت لئی نہ نکلے ہو پیر یا مولوی ہوئے ہے چوٹی دا بے غیرت اس پیر نو لکھاں سلام جڑا جتھے بھی بوے حضور دی حرمت تے عزت دی گل کرن دا حق اچھا جس بیمان دی طبیعت خراب ہے میں انہوں پوچھنا چاہنا حسین ابن علی تو وڈا پیر ہے تکلیا کوئی نہیں انہیں نانے دے دین لئی صرف اپنی قربانی نہیں اکبر اصغر بھی کٹایا ہے ہون غیرت مند بندہ بولے باقی نہ بولو یہ معاملہ دین دا نہیں تسا میری عزت پہ کر دے ہو گن کے بھی نیجے سٹ دے جاگ رہے ہو گن دے بھی نیجے توڑا پتر 50 روپے منگے تا کھاں کٹ دے ہو مولویاں تے انہوا نات خانہ تے انہوا پیرہ تے انہوا ساڑھے تے سارا دن مزدوری حلال کما کے بغیر گنیا سٹو تے جدو دین نو میری تے پیر نو تے مولوی دوں تے نات خان دی لوڑ پوے تے گھروں نہ نکلے ساڑھے تو وڈا بھی کوئی بغیرت ہو سکتا ہے بولو تے صحیح وہ ساڑھیاں عزتاں تے نبی دی وجہ نال نے تے جڑا پیر تے مولوی اپنے ہاتھ تے جبے چماوے تے نبی دی عزت دی حفاظت نہ کرے اس تو وڈا کمینہ کون ہے جڑا زندہ سلامت بیٹھا ہے بولے تھوڑا جا اور ہولی بولو مطلب ہے نہیں بندوقہ چاہ لینا میدان ہے مطلب ہے جاگ کے عالم کفر نو دسو ساڑھے نبی دی عزت دا معاملہ ہے یہ جڑے کرکٹ والے تماش بین سن خالص تن تماش بین کرکٹر انہاں کیا شعیب اختر کی توہین برداشت نہیں ہوگی انہاں تماش بینا نالو اسی ایڈے گئے گزرے ہیں انہاں نو کرکٹر دی توہین برداشت نہیں ہوگی اسا رسول اللہ دی توہین تے ٹس تو مسئلہ ہوگی یہ ایمان تے نہیں ہے آؤ اختتام عمل کر دیاں بات جنہوں تکلیف ہوئی ہوئے اپنی کمینگی تے غور کرے اپنے جاہل پیر دی جہالت تے غور کرے میرا پیر میرے علی ہے جدو نبی تے دین تے اکھاوے لائے گولڑے دیاں پہاڑیاں چیر کے نکلائے انہیں اب کیا تو سنگ کیوں نکلے انہیں کہا میرے کو لے بغیرتی والی تصوف تے صوفیزم نہیں ہے صوفیزم حسین ابن علی والا ہے سبحان اللہ انہیں سپریڈنٹ نے آکھیا انہیں کہا کیڑا پیر آیا ہے انہیں کیا علم الدین نہ ہے جاگ دے ہو کی نہ ہے اوہ ہون تے میں تو ادھر مذاکرات والو ہی آگیا ہون تے مذاکرات ہو گئے تو سب سبحان اللہ ڈر ڈر کے پیام دے ہو ہون تے آبروہ دین و ملت حضرت مفتی اعظم پاکستان مفتی منیب الرحمان صاحب دی سربراہی چ معاملہ سال ہو گئے کہ میں سدھا اسلام آباد ہی چو آیا تسا لگ دے لنڈی کوتل ہی چو پیدا لائے بیٹھے ہو میری تحقیق قوم اجے تے ایڈے سونے سریلے نات خاں بیٹھے نے جنہ تسا ٹیل بھی لاؤ گے تے انہاں سبحان اللہ تو اڈے منہ چو کڑوا ہی لینی ہے ایک باری ذرا تالے تروڑ کے سبحان اللہ دی ٹرائی مارو تے صحیح ماشاءاللہ تک پتہ لگے جاگ رہے ہو دیکھ لو بڑے بڑے ہوندے نے مفتی صاحب آئے نے تے معاملات اللہ کیتا
میں اج مفتی صاحب نو آکھیا میں کہ اگے تسی چن بھی کھاندے رہے ہو، اج عمران خان دی ٹیم نو دن نہیں تارے بھی کھائے ہو. ذرا ہولی بولو. چاسی آئی ہیں کل جڑی ٹیم گئی ہے انہاں نو بھی لکھاں سلام. انہاں کہ سب تو پہلے خان صاحب ڈبو نو کڈ تے چنگے بندیاں نو بٹھا کتے بلے کڈ. آما کا مولویو پیرو تواڈی غیرت نو سلام. چستے آ گئی نا. انہاں کہ اس کتے بلے کڈ تے کو چنگے بندے رکھ. انج منہ چا کے گئے انہوں نے پتہ لگے بھی ساڈا کام ایتھے نہیں روڑیاں تے ہے. اپنی اوقات چاہے نے کہ اج کام الحمدللہ مکیا. اسی اس ملک نال پیار کرنے ہیں. یہ ملک کسے دے پیو دی جگیر نہیں ہے. یہ محمد عربی دے غلاماں دا بنا. توجہ ہے نا. اسانے اس ملک کسے دا خون نہ گرے. وہ پولیس والا ہوئے، رینجر والا ہوئے، وہ لبیک والا ہوئے، ہر ایک دے خون دی حفاظت کرو کیونکہ ملک بڑیاں قربانیاں نال حاصل ہوئے. انہاں کا کیڑا پیر ہے اکیل الدین. انہاں کا کوئی پیر فقیر نہیں ہے تو چلو نسو. انہاں کا گل سن دیواراں ڈھا دیاں گے، پیر نو کڈ لواں گے، بندے دا پتر بن ساڈو پھوک مروا. تانوں پتہ مرید جدوں بفر جاویں تے پھر مرید ہی ہوندے نے. کئی کمینے پیراں دے مرید ہن تک بیچارے سبحان اللہ ہی نہیں آکھدے کاوڑ کے بیٹھے نے. ہاں تے پیر ہی ہوندا نا تے سالا چنگا ہوے. انہاں کا پھوک مروا. انہاں کا سدو. انہاں کیا پانی دے مٹکے نو لے جاؤ علم الدین نو آکھو پانی پا کے وچ جھوٹا سٹ کے انہاں نو پلاؤ. جیڑا جیڑا پیندا گیا اللہ انہوں شفا عطا فرماندا. یعنی نبی دی حرمت دی حفاظت دا تصور ہے وے کہ حضرت شیخ الاسلام قمر الدین سیالوی دے والد فرماندے نے میں گیا لوگاں کہ علم الدین ان پڑھے میں سورت تلاوت کیتی مینوں لقمے دینے شروع ہو گیا. میں کہ کیڑے قاری کول پڑھے؟ انہاں کہ قرآن والے آپ ہی پڑھا گئے نے. عزت تے عظمت تے رفعت دا پیروکار بندہ پہرے دار بنے تے پھر عالم کی ہوندا ہے. میرے پاک نبی دے غلاموں لوگ پریشان و مضطرب نے لیکن وہ جیل دی کوٹھڑی وچ کتنا مطمئن تے کتنا خوش ہے. قد وچ اضافہ، وجود وچ اضافہ، نور وچ اضافہ. آکھے وجہ کی ہے؟ انہاں کہ کوئی رات ایسی نہیں گزری جدو ماہی نے اپنے دیدار تو خالی لٹایا ہوئے. اج بھی کرم ہوندا ہے لیکن آؤ حضور دی کرم نوازیاں لین لئی پھر عزتاں انج پائیاں کہ علم الدین دی جنازے واسطے علامہ اقبال ہاتھ بن کے کھڑا ہے. علم الدین دے جنازے لئی سید دیدار الوری ہاتھ بن کے کھڑا ہے. محدث علی پوری جیسے لوگ وہ دا نظارہ تک رہنے تے اقبال نے آکھا درکھانا دا منڈا بازی لے گیا. او عشق رسول دی او پاکیزہ مقدس نسبت ہے جڑی مرجھان دی نہیں لیکن ضروری ہے کہ دو نمبری نہ ہوئے. پیر لئی، مرید لئی، چودھری لئی، ملک لئی، نکے لئی، وڈے لئی، ادنا لئی، آلہ لئی. یہ تعلق مضبوط کریے. اس سے تعلق دی بنا تے اقبال نے آکھیا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا لوحو قلم تیرے ہے. عزت آبرو لئی مصطفیٰ دی غلامی نال پختہ ہو جاؤ. ہر شے لبنی ہے، ہر شے لبدی ہے. پیسہ دولت مال نہیں ہے سکون تے سکون صرف نبی دی غلامی وچے. اللہ حضور دی غلامی والی پاک زندگی اصحاب رسول تے آل رسول دے انوار و تجلیات دی صورت وچ عقائد و نظریات دی پختگی. خالق کائنات جاہل بدکار لوگاں دی نسبت اور جاہل پیران دی سنگت تو اللہ سانو دور رکھ کے حضور رحمت قونین دی عزت آبرو دی محافظ حفاظت دا سانو اللہ کریم رنگ اور ترنگ نصیب فرمائے. دوران گفتگو اگر کو گل چگی نہ لگی ہوئے معذرت خواہاں. جیڑی گل حضور دی عزت تے آبرو تے اللہ رسول دے دین دی کیتی اللہ حق اکھن دی اور عمل دی توفیق نصیب فرمائے. آمین. و آخر دعوایا ان الحمد.